کہانی پکا کوٹھا، کہانی کار اکبر لوری۔ ویلے دے سیانیاں دا ہوکا اے بھئی گوانڈھیاں وچ وصلاں ٹوریے تے سب توں پہلاں اوس ویلے دا دھیان کریے بھئی جے سنگھ سب توں پہلاں گوانڈھیاں نال ای پھسیا کردے نیں۔ دور دراڈے ویری اک تاں سنگھ پھساندے ای نہیں، تے جے پھسا وی بہن تے ایس جوڑ دے کئی توڑ ہو سکدے۔ ہاں، ودھیری اوکڑ اودوں پیندی اے جدوں گوانڈھیاں نال ان جوڑ ہو جاوے۔ کچے کوٹھیاں چ وسدے تے ڈانگاں سوٹے ہلاردیاں گوانڈھیاں نال دال ٹکی ونڈن دی ایہہ صورت اے بھئی اوہناں توں چنگے کوٹھے چھتیے۔ ہو سکے تاں کوٹھے بنائیے تے اوہناں دیاں ڈانگاں تے اوہناں دے سوٹیاں نال برابر اترن، سگوں اوہناں دے وروگن لئی چھویاں تے بلماں تیار رکھیے۔ انج نہ ہووے تے ماڑے دا دھرتی تے وسن دا نہ کوئی ہج اے تے نہ کوئی چج اے۔ اوہنوں کوئی لمی مدت نہیں ہوئی، اج کل دی گل جاپدی اے بھئی ساڈے پنڈ لاگے گوانڈھیاں دے دو دھڑے آپ وچ دی جٹ پئے۔ کھڑوبا کھڑوبی توں ودھ کے سچل تے نترویں لڑائی چھڑ گئی۔ کجھ چر لڑائی لگی رہی تے دوواں دھڑیاں دا کافی نقصان ہویا۔ پر جدوں لڑائی اخیرلے دناں تے آئی تے دوواں دھڑیاں نے انگھیا بھئی لڑائی وچ ڈانگاں، سوٹیاں، چھویاں، بلماں، تلواراں تے بندوقاں، توپاں نالوں لڑن والیاں دی تھاں مکان دا بہتا کم آؤندا اے۔ جس دھڑے دا تھاں اچی تے پکی دھرتی تے ہووے تے کندھاں کولے چوکھے نگر تے پکیرے ہون، اوڑک اوہدا جت گنا ہوندا اے۔ دوواں دھڑیاں وچوں جیہڑے پیسے والے سن، اوہناں اپنے رہن لئی بھوئیں ہیٹھاں پکے کوٹھ بنا لئے، تاں جے لڑائی چھڑے تے ویری the زور تھاؤں تھائیں نہ چلے۔ پر دوجے دھڑے نے منگ تنگ کے ادھار سدھار راہیں اپنے تھاں مکان دا نواں یتن کیتا۔ اوس اک اجیہا کوٹھا چھتیا جیہدے بوہے ٹینکاں دے سن، کندھاں کولے توپاں دے تے چھت ہوائی جہازاں دی سی۔ ہور پکیائی کرن لئی نکراں وچ تے فرشاں ہیٹھ گولے بارود دیاں پیٹیاں وچھا دتیاں۔ پر مالک دا کرنا کی ہویا؟ نہ گوانڈھیاں نال لڑائی چھڑی تے نہ اس پکے کوٹھ دی پکیائی جاچن دا ویلا آیا۔ اک دن کسے وسنیک نے بے دھیانیاں بلدی تیلی جو سٹی تاں ٹھوں ٹھا، ٹھا ٹھا، ٹھپ ٹھک، گرڑ گرڑ دا اجیہا رولا پیا بھئی سنن والیاں دے کن پاڑ گئے۔ ٹینکاں دے بوہیاں، توپاں دیاں کندھاں تے ہوائی جہازاں دیاں چھتاں والا کوٹھا اپنے وسنیکاں نوں نال لے کے دھوڑ دیاں بدلاں نال اڈ گیا۔